کملی والے دا ہر غلام خوش ہے کہ حضور تشریف لے کے آئے. اگرچہ مکہ دے کافرہ نے کملی والے مو ستایا، طرح طرح دے ظلم و ستم کیتے، طرح طرح دے سب و شتم کیتے، رحمت کائنات مدینے تشریف لے کے آئے. پھر اللہ نے مدینے والیاں نو ایک خوشی دوبارہ بھی عطا کیتی ہے. عزیزان ملت، حضرت موسیٰ علیہ السلام نے ایک دن اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا، میرے اللہ جدوں اے تواڈی مخلوق انسان توانو خوش کریں تساں کیڑے انعام دی بارش کر دے ہو؟ اللہ نے فرمایا جدوں میرے بندے مینوں خوش چا کریں پھر میں اپنے بندے دے گھر اولاد جیسی نعمت بھیج دینا. سبحان اللہ. جڑے شادی شدہ حضرات تے اللہ نے اولاد جیسی نعمت نال نوازیا او کہہ دے میں سبحان اللہ. سبحان اللہ. تے جڑے نوجوان کمارن اللہ انہاں دا بھی تو اسباب مہیا فرما. یا اللہ جنہاں گھراں دے اندر نوجوان لڑکیاں یا لڑکیاں دے رشتے موجود ہیں، مولا کریم تو مسبب الاسباب ہیں، اسباب مہیا فرما تے انہاں نو برابر تے ہمسری دے رشتے عطا کر. عزیزان ملت، زندگی دے اندر بڑی خوشی ہوتی ہے کہ جدوں اولاد دے گھر اولاد پیدا ہوئے. سبحان اللہ. مقدس محال مدینہ منورہ دا میں قربان جاواں کہ ہر پاسو صدامہ بلندن ایک اور جد آمن تے خوشی دے ترانے گائے جا رہے ہیں. عزیزان ملت، او آواز رحمت والے پیغمبر دے کنہ تے بھی پئی. ہر مسلمان خوشی دے اندر کہ آج اللہ نے کملی والے دی لخت جگر، کملی والے دی نور نظر جناب فاطمہ نو بیٹا عطا. سبحان اللہ. اتنی سبحان اللہ تے شعر نہیں سنا سکی جا کہ ہو مبارک تجھے حضرت فاطمہ، ہو مبارک تجھے حضرت فاطمہ، تیری جھولی سجانے حسین بڑا انوکھا عنوان. لوگ آدن کہ حضور دا میلاد نہیں پڑھ دے، میں تے نبی دے نواسے دا میلاد پڑھ رہا کہ ہو مبارک تجھے حضرت فاطمہ، تیری جھولی سجانے حسین خوبصورت حسین دل نشین جبین، خوبصورت حسین دل نشین جبین، تیرا آنگن بسانے حسین تسی بھی میرے نام مبارک بادی پیش کر لو کہ ہو مبارک تجھے حضرت فاطمہ. کہ اللہ پاک تینوں تے مینوں بھی اس دور دے اندر پیدا کر دے، اساں بھی فرط محبت تے فرط مسرت دے اندر آکے جناب خاتون جنت دی خدمت دے اندر مبارک بادی پیش کر دے کہ ہو مبارک تجھے حضرت فاطمہ، تیری جھولی سجانے
حسین آ گیا کہ تاجدار سنی جب خبر چل کے عزیزان ملت میں آکھنا چاہنا جب مکہ دے کافرہ نے دکھ دیتا پھر بھی حضور کسے دے بوئے تھے گئے سبحان اللہ یہ مدینے دے اندر رب والو خوشی آئی تھے پھر بھی حضور کسے دے بوئے تھے گئے عجیب یہ دکھ ویلے یہ دے بوئے تھے گئے تھے رب نے آکھیا محمد تو سوار ہو ابو بکر تیری سواری بڑھ سی یہ مبارک بادی واسطے اپنی لخت جگر دے گھر آئے تھے اللہ نے فرمایا سونیا تو سوار نہیں ابو بکر دے کندھیاں تے تو چنگا لگے تیرے کندھیاں تے حسین چنگا لگے حسین آ گیا میرے دوستا میرے بزرگا حسین بھی کوئی آپو نہیں بڑھوائندہ حسین کوئی عام نہیں حسین بڑھدا ہے ادوں کے جدوں اما فاطمہ الزہرا ہوئے بابا علی المرتضی ہوئے نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہوئے تو دو جا کے حسین بڑھدا ہے میں قربان جاواں حسین تیری عظمت تو حسین تیرے مقام تے تقدس تو قربان ونجا شعبان المعظم مہینہ جس مہینے دے اندر میرے پیر دی ولادت باسعادت ہوئی ہے جس ماہ مبارک دے اندر میرے محبوب دے نواسے دی ولادت ہوئی ہے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا شعبان میں محمد دا مہینہ رمضان میرے اللہ دا مہینہ میرا مہینہ میرے محبوب دا اللہ نے خوشی دی اسے مہینے دے اندر امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسراد دلہ جناب سید القونین صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائی رحمت والے پیغمبر تشریف لے کے آئے مبارک بادی پیش کرن دے بعد آدم علی اپنے پتر دا کیا نہ رکھے یا رسول اللہ میرا شغل بھی جنگجو ہونا میں نو بھی اے چیز پسند وَالضَّرْبُ بِالسَّيْفِ کہ ہر میرے تلوار دے نال میں کافرہ دے نال قتال کرا جہاد کرا میں نو جہاد کرنا اللہ دے رستے دے اندر بڑا پسند میں نو قتال کرنا اللہ دے رستے دے اندر بڑا پسند میں کافرہ دے مقابلے میدان کارزار دے اندر لڑائی کرا کہ سید میں تیرے جانی ساروں کو سلام سید میں تیرے جانی ساروں کو سلام یعنی گردوں میرے نبوت کے ستاروں کو سلام رحمت والے پیغمبر نے سوال کی تعلیم اپنی پسند حرب رکھی آئی حرب نہیں
دا نام حسین رکھ یا رسول اللہ اللہ نے مینوں پہلے لڑکا عطا فرمایا تے تساں او دا نام حسن رکھیا اے دا نام حسین کیوں رکھ رہے ہو علی اج تینوں گل سمجھ نہیں آندی چند سالہ بعد دیکھے میرا غلام فاروق اعظم تینوں ایو اشکال سمجھا دے سی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت حسین نال لے کے آرن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی نظر پئیے وہ آنکھاں لگن علی پتر تے تیرے ہیں لیکن شبیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہتے تھا فاروق نے آپ کو کس کھڑی بولے ہیں درس سے یہ بشکل نبی بولے ہیں درس سے یہ بشکل نبی توجہ کہ سر جھکایا نبی نے خدا کے سبحان اللہ سر جھکایا نبی نے خدا کے حضور سجدہ لمبا کرانے حسین آ گیا کہتے تھا فاروق نے آپ کو کس کھڑی بولے ہیں درس سے یہ بشکل نبی بولے ہیں درس سے یہ بشکل نبی کے سر جھکایا نبی نے خدا کے حضور سر جھکایا نبی نے خدا کے حضور سجدہ لمبا کرانے حسین آ گیا سجدہ لمبا کرانے حسین آ گیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے گھٹی دیتی جناب حسین رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں ملا علی قاری رحمہ اللہ نے خاتون جنت جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی امتیازی شان دے اندر لکھیا جیڑا نسب اللہ نے فاطمہ بنت محمد الرسول اللہ نو عطا کیتا ہے او نسب سے آمنہ دلال دا بھی کوئی نہیں کیونکہ اہل سنت والجماعت دا عقیدہ ہے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر رب تو بعد دے شان عظمت کمال جے ہے تے کملی والے سبحان اللہ حضور دی عظمت تے کملی والے دے نسب وچ محمد بن عبداللہ بولو یار محمد بن عبداللہ ملا علی قاری رحمہ اللہ نے لکھے ہے تے فاطمہ تیرے مقدر تو قربان جاواں عائشہ مومنہ دی ماں لیکن عائشہ بنت صدیق اکبر حفصہ ام المومنین حفصہ بنت فاروق اعظم لیکن زینب رقیہ ام کلثوم فاطمہ توڑے مقدر تو قربان جاواں توڑے نا دے اگے بن دنال محمد الرسول سبحان اللہ کہ حیا زمانے نو گون حیا زمانے نو گون آکھے حیات زہرا دی گھن ڈالا ہے حیا زمانے
سارتے ہوندی ردا نبیاں تے سارتے ہوندی ردا تے زہرا تے گھٹ پیدا ہے حیا زمانے کون آنکھیں میرے دوستوں میرے بزرگوں کبیر والا دے سنیوں صحابہ آل بیت دیوانوں پروانوں توجہ میرے ول اس روایت نو ہر مکتب فکر دا مولوی بیان کرے ہر مکتب فکر دا واعظ تے مقرر خطیب بیان کرے بی بی سید دا ایک بار مبارک دوپٹے چھپا آیا سورج بے نور ہو گیا میرے دوستوں میرے بزرگا اس بات کو سامنے رکھتے تو بھی توازن کر جتھے دوپٹے چھوئے کمال دا باہر آ جاونا جتھے تیرے میرے ملک دے اندر دوپٹا گلے دے اندر جتھے کمال دا باہر آ جاونا تے کتھے ہاف بازو والا لباس جتھے دوپٹے چھوال دا باہر آ جاونا جتھے فٹنگ والا لباس میرے دوستہ میرے بزرگا اپنے گھران دے اندر بھی وہ ماحول بنا جڑا کملی والے دی آل دے اندر گھران دے اندر ماحول حضور دے اصحاب دے گھران دے اندر ماحول کہ والے ایک بھی سبحان اللہ کہ باہر ہووے شرط سورج پر آج دی عورت کون دسے عزیزان ملدہ جو فضل ہی تعالی جویں ملک قاسم صاحب فرما رہے ہیں کہ واقعہ کہ قصیدہ لکھا دا تتوانو گفتے سنایا جا رہے ہیں عزیزان ملت میں اللہ دے رحم و کرم جنالے آکھا ملک پاکستان دے اندر جی کوئی خطیب کوئی مقرر تے کوئی اپنے اپنو آواز دی مان دے پڑھن والا بندہ اس طرح قصیدہ پڑھ دے پھر اے سمجھنا کہ رب دا ادھے تے فضل نہیں ہویا سبحان اللہ رب دی خصوصی آیات ہے الحمدللہ ملک پاکستان دے اندر کشمیر دے بارڈر تک پاکستان دے بارڈر تک مانسیرا ناران کا غان چترال جو انہوں نے سمجھ نہیں آندی اتن اور کچھ بھی نہیں حضور دی بیٹی دی سبحان اللہ محبت کر کہہ دے تو بھی سبحان اللہ کہ والے ہے بھی میرے بزرگا جے گھران دے اندر تو بھی او ماحول بنا جڑا حضور دے گھرانے دے اندر ماحول آج تیرے میرے گھران دے اندر عورت کو لو کم کاج نہ ہوئے آج یہ میری ڈیوٹی نہیں میں نے روٹی پہ میرے کو لو نہیں پکائی جاندی روٹی بزارو ہوٹل تو خرید کے لے گیا میری ماں تے بہن توجہ دلال کملی والے دی گھرانے دی عظمت سن کملی والے دے گھرانے دی شان سن بی بی سین ایک ہاتھ دے نال چکی چلا رہیاں دوجے ہاتھ دے نال جناب حسنین کریمین دا جھولا جھلا رہیاں زبان تے اللہ دے قرآن دی تلاوت جاری ہے تبارک الذی بیدہ الملک سبحان اللہ وہو علی شیء قدیر جس کے زبان سے یاسین والقرآن الحکیم انک من المرسلین علی صراط مستقیم جس کے بی بی سی زبان سے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك
نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ایک ہاتھ نال چکی چلا رہی ہیں دوجے ہاتھ نال جناب حسنین کریمین دا جھولا جھلا رہی ہیں زبان تے اللہ دے قرآن دی تلاوت سبحان اللہ میرے دوستا میرے بزرگا اس گھرانے دے نال پیار کر محبت کر اس گھرانے نال تیری دنیا بھی کامیاب تے تیری آخرت بھی کامیاب تیری میری گھر اندر جدو آرات میں ماما پی گھوڑیاں دے اندر چھولیاں دے اندر دیہاتا دے وے چار پائیں دے نبٹا بن کے اپنے بال واسطے چھولا بنا دے دین پی گھوڑا بنا کے انہوں لوری دے میں کوئی ماں کے اپنے بچے نو لوری دے میں سنوان بلا آئی ودیے بیر گلی دے اندر کملا آیا ودہ میں سڑے نیتے نو کھاوئی سی بلا آئی ودیے میں کھاوئی سی میں قربان جاواں جڑی لوری جناب حسین رضی اللہ تعالی عنہ نو ملیے کہ زہرا دیتی تھی لوری یہ دل جانو لب سے سڑتی تھی ہر آن قرآن کو لب سے سڑتی تھی ہر آن قرآن کو ایسی زوری ملی نہ کسی انسان کو ایسی زوری ملی نہ کسی انسان کو جیسے لوری سنانے حسین آ گیا جیسی لوری سنانے حسین آ گیا جیسی لوری سنانے حسین آ گیا میرے دوستوں میرے بزرگا جناب حسین او مقام تھے مرتبے والا نوجوان یہ دلال رب بھی پیار کریں شاہ عرب بھی پیار کریں سارا جگ پیار کرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین بنی وانا من حسین میں حسین وچو حسین میرے وچو میں تصورات دی دنیا دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بات میں نو سمجھ آ گئی ہے حسین منی حسین میرے وچو تسا فرمایا ہے کہ توڑی لخت جگر نور نظر جگر دے ٹکڑے دا اے جگر دا ٹکڑا ہے حسین جناب خاتون جنت جناب اما خدیجت القبرہ سلام اللہ علیہا دخونے توڑا لخت جگر نواسا ہے توڑا اے بات میں نو سمجھ آ گئی ہے اگلی بات وعاما من حسین تسا حسین وچو جیوے توڑا نسب سے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب میں جواب دے اندر فرمائیں دن جیوے اللہ پاک نے اپنی لارے کتاب دے اندر میں محمد نو محبوب بنا کے میرے نال پیار کر کے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ جس بندے نے میرے رسول کی اطاعت کی تھی میرے محبوب کی فرما برداری کی تھی بس تحقیق اس بندے نے میں خدا دی اطاعت کی تھی میں خدا دی من لئیے اللہ نو میرے نال محبت میری اطاعت نو اپنی اطاعت قرار دیتا میں محمد نو حسین دے نال پیارے اس
اس واسطے آخریاں حسین منی و انا من حسین حسین میرے بچوں تے میں حسین بچوں جس بندے نے میرے حسین نال پیار کیتا اس بندے نے میں محمد دے نال پیار کیتا جس نے میرے حسین دی تابعداری کیتی اس نے میری تابعداری کیتی جس نے حسین نال محبت کیتی اس نے میں محمد نال محبت کیتی جس نے معاذ اللہ حسین دے نال بغض رکھیا اس میرے نال بغض رکھیا پھر صحابہ کرام دا عمل بھی ویکھ لائے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال کملی والے دے غلاماں نو اتنا پیار ہا اتنی محبت ہا جڑا بھی رحمت والے پیغمبر دے دروازے تے آوے امام الانبیاء دے جمال نبوت نو ویکھ کے آدا ہا کہ تو سہرا محمد نام میرے آقا دا محبت نہ لو کہہ دو محمد صلی اللہ علیہ وسلم بچپن میں پہلی بار محمد کہا تھا جب اس وقت سے مٹھاس میری زبان میں ہے کہ خود بخود نام میرا چم لوے انہا انگوٹھیاں تو بچا اے محمد یہ مٹھڑا سبد میں پکا کہ تو سہرا تیرا نام بھی سہرا تے تیری تار ہلاوے اے عاشق دے لب جفیاں پاول جدو نام زبان تے آوے اور نام تیرا جد سبحان اللہ لب تے آوے اے میں ہو جائے مٹھا اے بھاگا والے لوگ جلانے تیرا مکھڑا دیکھا اے بھاگا والے لوگ جلانے تیرا مکھڑا دیکھا امام الانبیاء دے غلام جنہ دا نام حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ رحمت والے پیغمبر تشریف فرمائے حضور دی خدمت دے چاہ کے کملی والے دی کمر دے بوسے لے رہے سبحان اللہ پھر اگے آکے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے چہرے انور دے بوسے لے رہے ہیں سبحان اللہ کدے حضور دے ہاتھ چم دن کدے کندے چم دن کدے بازو چم دن کدے حضور دی پیشانی چم دن کدے مہر نبوت چم دن سبحان اللہ تے حضور نے پوچھنا کیتا طلحہ
کیوں کر رہے ہیں یا رسول اللہ کوئی تے اللہ نے یہ دولت دیتی سبحان اللہ اس واسطے ابو جہل ولید مغیرہ تے امیہ دی طرح میں نفرت دی نگاہ نال نہیں جدوں بھی ویکھیا